میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا جڑے نا سویرے بھی آ کے انتظار کریں دن شام کو بھی آ کے انتظار کریں دن ایڑیاں چا کے اچھے ہو کے یار دے رستے والے کے دن میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمندے نے ہکری میں جنگل دے وچوں گزردا پیا تے پھلدار ٹہنیاں لٹکدیاں پین تے ایک سرو دا بوٹا سیدھا ایویں اکڑ کے کھڑا ہے. آپ فرمندے نے ساری برادری تیری جھک کے کھڑی ہے تو بڑا اکڑ کے کھڑا ہے. ہاں آپ فرمندے نے سروں دے بوٹے وچوں آواز آئی محمد بخشا انہاں کو یار مل گیا میں کو حالی اڑی کاں لگیا ہو یا نہیں. پتہ چلیا کہ جے کو اڑی کاں لگیا ہویاں ہوئیں نا تے اونچے ہو کے ماہی دے رستے وال دیکھ دین تے مدینے والے بھی اونچے ہو کے آکھ دین رستہ اڑی کاں میں دل بر اپنے دا محل اونچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر وڑ کے. ہن مدینے طیبہ والے میرے نبی دیا راواں دیکھ دینے ایک دن گزریا دو دن گزر گئے ترے تے چار دن گزر گئے. ہن مدینہ طیبہ والے روز آگے میرے نبی دیا راواں دیکھ دینے نوجوانوں 17 دن گزر گئے نے اچھے ہو کے یاد رستے والے دیکھ دینے تے رستے والے کے آکھ دینے سونیا کڈڑیوں سے وے سونیا کڈڑیوں سے جڑنے شام ہو دیئے سارے اپنے جڑنے دوپہر ہوں دیئے سارے اپنے گھرہ کو چلے ویندے نے شام ویلے پھر آکے اس رستے والے کے آکھ دینے آویں آویں ناچر لاویں وے میں جان تیرے تو وارے تمہیں جانے ایمان دلے دا تے تجھ بن میں کس کو. ہن روزانہ اس رستے والا آکے کھڑے تھی نن تے حضور دا انتظار کریں. ہن 17 دی گزر گئے مفسرین فرمیندن روزانہ مدینے دے ماہی دا انتظار کریں کہ رب دا نبی آوے تے اساں دی دید کروں. اچانک دوپہر ہو گئی سارے اپنے گھراں کو چلے گئے تے اینو اچانک حضور آ گئے. کہنا یار ٹھٹا بولے اونچا تے بولو. اچھا اچانک حضور آ گئے. ہن ایک یہودی کھجور دے درخت چڑھیا ہے یا کسی مکان دی چھت تے چڑھیا ہے اون دی نگاہ نہ اس رستے وال پائے گئی جڑا مکے تو مدینے والا ہوندا ہے. انہیں رولا پا دیتا آکھن لگا مسلمانوں تواڈے نبی آ گئے نے. تصور تے کرو یار. اور جڑے 17 دی ٹھیک ہے انتظار تے کریں نے ہوئے انہیں دے دل دے کیا تاثرات ہو سن انہیں دی خوشی دی کتنا کوئی انتہا ہو سے. اور گھر گئے گھر چھوڑ کے دوڑ پائے دوڑے نا دوڑ دے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آئے. انہیں کو خیال آیا اساں دے ایک دا انتظار پہ کریں دیا سے اے تے ڈو پہ ہوندے ایک حضور تے دوجے حضرت سیدنا ابو بکر صدیق. ہن مدینے والے کو پتہ نہ لگے حضور کیڑے تے سیدنا ابو بکر صدیق کیڑے. کیوں اس تو پہلے مدینے والے نے حضور دی زیارت نہ کیتی ہے. حضرت مصعب بن عمیر نبی پاک دے حکم دے اتے دعوت دیوان آئے تھے آپ دے دعوت دے اتے مدینے والے نے کلمہ پڑھیا. صرف 10 لوگان جڑے مدینے مکے وان کے حضور کو دیکھ کے سائیں دا کلمہ پڑھ کے آیا. ہاں ہن انہیں کو پتہ نہ لگے نبی پاک کیڑے تے حضرت سیدنا ابو بکر صدیق کیڑے. کیوں دعا دی دستار ایک جیسی ٹور ایک جیسی لباس ایک جیسا چال تے چلن ایک جیسا. ہن پتہ ہی نہ لگے ابو بکر صدیق کیڑے تے حضور کیڑے. کوئی حضرت سیدنا صدیق اکبر دے ہاتھ پیا چومدا ہے کوئی نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدم پیا چومدا ہے. حضرت ابو بکر صدیق نے دیکھا اے میں کوئی نبی سمجھی بیٹھے نے عشق نے قبول نہ کیتا چادر چاہ کے سایہ کر کے کھڑے ہو گئے. فرمانے نے لوگوں کیڑے بولے کہ جے پہ گئے ہو
صدیق نے ڈٹھا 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 بس ڈٹھا ڈٹھا آپ نے فرمایا لوگوں کیڑے بھولے کے پہ گئے نبی تے آ بیٹھے سر آپ نے نا چادر چاہتی اپنی تے حضور دے اتوں ہی میں چھاں کر کے کھڑے ہو گئے بلا مدینے والے کو پتہ لگیا غلام ہے تے آقا ہے ہاں بلا پتہ لگیا تے حضرت ابو بکر صدیق تے غلام ہیں آقا تے بیٹھے بلا انہوں نے آ کے سرکار دی قدم بوسی کی تھی لو بھئی نبی پاک علیہ الصلوۃ والسلام مقام قباء تے آ کے بیٹھ گئے لوگ قطار در قطار قطار در قطار قطار در قطار نبی پاک علیہ الصلوۃ والسلام کو ملن واسطے آئے مقام قباء دے اوتے چند دن حضور نے مقام قباء دے اوتے گزارے اس تو بعد اللہ دا حکم ہویا